الف تو مراد اللہ، لام تو مراد جبریل، میم تو مراد محمد صلی اللہ علیہ وسلم. یعنی اس قرآن نو لے کے آن والا، نازل کرنے والا اللہ، لے کے آن والا جبریل، جدے سینہ اطہر تے نازل ہویا ہے، او دا نام نامی اسم گرامی ہے محمد صلی اللہ اچھی کبو ودی نو خیرائی نے اچھی کبو صلی اللہ علیہ وسلم. درود پڑھندا سبحان اللہ کہندا پرچا بھی نہیں ہوندا تے خرچہ بھی نہیں ہوندا. یہ گل یاد رکھیں. تو میں بات کر رہے ہیں کہ قرآن نازل کرنے والا بھی آلہ ہے، جدے سینے تے آیا ہے وہ پوری کائنات جو سینہ آلہ ہے. جس مہینے چایا ہے وہ مہینہ پوری کائنات تے مہینے چوال ہے. جس مدینے چایا ہے مکے چایا ہے وہ مکہ مدینہ بھی پوری کائنات بھی چوال ہے. قرآن جیا نگینہ بذات خود بھی آل ہے، نبی دا سینہ بھی آل ہے تے آقا دا پسینہ بھی آل ہے. میں بات کرنا چاہنا ٹائم کی قلت کے پیش نظر میں اپنی بات نو کسی تطویل اور تمہید کی طرف نہیں لے جانا چاہتا. قرآن نے اس بات کو بیان فرمایا، سن لو، ذالک الکتاب لا ریب فیہ. ایک قرآن جیڑا اللہ نے نازل کیتا ہے، نازل کرنے والا رب العالمین، لے کے آن والا روح الامین. جنہ بستیاں چاہیا وہ بستی ہو دل العالمین، تے جدے سینے تے آیا وہ رحمت للعالمین. تے قرآن کہندا ذالک الکتاب لا ریب فیہ. ایک قرآن لا ریب تے جدے سینے تے آیا ہے وہ دی 63 سالہ زندگی بے عیب. قرآن لا ریب جدے سینے تے آیا ہے وہ دی زندگی بے عیب. اگے کی گیا ھدی للمتقین، ہدایت متقیاں واسطے. اللہ متقی کون نے؟ فرمایا الذین یؤمنون بالغیب. غیب تے ایمان لیاؤن والے متقین. اب ویکھو نا، آسا قرآن اتردہ ویکھیا نہیں، ساڈا یقین ہے کہ قرآن نازل ہویا ہے. قرآن سچا ہے، نازل کرنے والا سچا ہے، جدے سینے تے آیا وہ پوری کائنات وچوں سچا ہے. یہ ساڈا یقین ہے کہ قرآن سچا ہے، نازل ہوندا نہیں ویکھیا. نبی دے صحابہ سچے نے. ساڈا یقین ہے جنت بھی ہے جہنم بھی ہے، اور ساڈا یقین ہے کہ پیغمبر کی زندگی دا ایک ایک لمحہ جیڑا ہے وہ سچائی دے اتے گامزن نے. میرے دوستو، اسا رحمان نو نہیں ویکھیا، ساڈا یہ یقین ہے کہ داتا اللہ ہے، مشکل کشا اللہ، حاجت روا اللہ، مختار کل اللہ، دستگیر اللہ، علا کل شیء قدیر اللہ. میں قربان چاہواں غفور الرحیم اللہ، سبحان ربی العظیم اللہ، گنج بخش تے رنج بخش اللہ، پوری کائنات کا الہ تے مشکل کشا کلا اللہ. اللہ نو ایسا نہیں ویکھیا. یہ دا معنی ہے الذین یؤمنون بالغیب. قرآن سنن تے دل کردا جی کہ بولو الذین یؤمنون بالغیب. متقین دی پہلی صفت ہے غیب تے ایمان لے آؤندے نے. دوجی صفت کی ہے وَيُقِيمُونَ الصَّلَاةَ.
پھر وہ نمازاں بھی پڑھتے ہیں. جڑے بے نماز نے وہ متقی نہیں ہو سکتے, تقوی والے نہیں ہو سکتے. متقین دی دوجی صفت کی ہے, وہ نمازی ہوندے نے. تے تیسری صفت کی ہے, وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ. او اللہ دے دیتے ہوئے مال وچوں رب دے راج خرچ بھی کردے نے. کنجوسی نہیں کرتے, بخیلی نہیں کرتے, بخل کو کام نہیں لیندے. جڑا بخیلی کرتا ہے, بخل کرتا ہے, کنجوسی کرتا ہے, اللہ دے راج خرچ کر لگیا ہوں, متقی نہیں. تقوی والا متقی کون ہے؟ جڑے اللہ دے راج خرچ کر دینے. تے اگے تیسری صفت کی ہے, فرمایا والذین یؤمنون بما انزل الیک. اے قرآن میرے والے ویکھو, ائی دیتے ایمان لے آن والے متقین. قرآن تے سونے آؤ لوگ جڑے ایمان لے آئے. بما انزل الیک, جڑا تھوڑے تے نازل کیتا گیا وہ کی ہے؟ ایک قرآن تے دوجی حدیث ہے. او بولو دے صحیح نا. ایک قرآن بھی نازل ہویا نا, قرآن بھی منظم من اللہ تے حدیث بھی منظم من اللہ. حدیث بھی نازل ہوئی ہے, قرآن بھی آسمان تو نازل ہویا ہے. یہ دنیا دا ایک واحد نظام ہے. اہل حدیث دا دستور تے منشور ویکھے نا, کسے دا دستور بنے ہے کسے کمرے دے اندر, کسے دا دستور بنے ہے کسے مدرسے دے اندر, کسے دا منشور بنے ہے زمین دے اتے. میں قربان چاہواں اہل حدیث دا دستور تے منشور بنے ہے عرش بری دے اتے. اس واسطے قرآن نے کیا ہے والذین یؤمنون بما انزل الیک. تے دوسرے مقام تے کی کیا ہے؟ اللہ فرماندے نے وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا. فرمایا جدوں بلایا جاندہ ہے انہوں کیا جاندہ تعالو آ جاؤ الی ما انزل اللہ و الی الرسول. جو نازل کیتا ہے اللہ نے, رسول نے جو نازل ہویا ہے اللہ نے نازل کیتا اپنے رسول دے اونے والا آ جاؤ. تے رأیت المنافقین, جڑے منافق نے متقی نہیں منافق, وہ کی آندے نے ادھر نہیں جانا, قرآن حدیث والے نہیں جانا. اور یاد رکھ میرے دوستا, یہی حق ہے جڑا آسمان تو نازل ہویا ہے, یہی سچ ہے جڑا عرش تو نازل ہویا ہے, یہی پاک ہے, یہی لا شک ہے. کائنات دے اندر کسے دی بات جڑی ہے وہ دین نہیں بن سکتی, کسے دی زبان چو نکلن والی بات حق تے سچ نہیں ہو سکتی. دنیا دے اندر ہی کوئی حق تے سچ ہے, جب ایمان نزل علی محمد وہو الحق, جڑا میرے پیغمبر دے سینے تے نازل ہویا ہے وہ حق کے سچ لا شک ہے, وہ دے اندر کوئی شک نہیں, وہ بالکل پاک ہے. ہن کسے مولوی تے پیر دی بات بنا کے سچ تے دین نہیں دین بن سکتا. کسے پیر دی بات دین بن سکتی, کسے مولوی دی, وہ بولو دے صحیح, کسے مولوی دی بات دین بن سکتی ہے, اچھی نہیں بولتے. کسے پیر دی بات دین بن سکتی ہے. مولوی پیر امام دی بات ادو دین بنے گی جدو دی تصدیق آمینہ دے لال کی زبانیں نبوت کرے. ہونے دی مثال صحیح مسلم چو لے لو. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ اسی نبی علیہ السلام کو بیٹھے ہیں, ایک سفید پوش نوجوان آندا, یہ دیتے سفر دے اثرات بھی نہیں, صحابہ نو پھلاندا ہویا
میرے پیغمبر دے قریب آن کے بیٹھ جاندہ ہے تے سوالہ دی بشار کر دیندہ ہے آندہ جی اسلام کی چیز ہے جگان دے پیر نے بیان کیتا ہے اسلام ہے وے یہ آندہ صدقتا آندہ ایمان کی چیز ہے میرے پیغمبر نے بیان کیتا ہے آندہ صدقتا پھر آندہ جی احسان کی چیز ہے میرے پیغمبر نے دسیا احسان ہے وے آندہ صدقتا صحابہ آندے نے جدوں یہ سوال کردہ ہے اسی آنے آئینو آندہ ہی کچھ نہیں جدوں صدقتا کہندہ ہے پھر سانو پتہ لگتا ہے کہ سوال کرنے والا پہلے بھی جاندہ ہے آندہ ہے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دسو قیامت کدو آئے گی آقا فرماندے نے نہ سوال کرنے والے نو پتہ ہے قیامت کدو ہونی ہے تے جدے کو سوال ہو رہا ہے انہوں بھی نہیں پتہ قیامت کدو آئے گی اللہ اکبر کبیرہ پھر آندہ قیامت دیا نشانیاں کی نے آقا نے نشانیاں بیان کی دیا نے آندہ صدقتا اٹھ کے چلا جاندہ ہے سامنے گیڑ مسجد نبوی دے گیڑ دے قریب پہنچدا باہر آقا صحابہ نو فرماندے نے یہ سائل نو دوبارہ بلا کے لے آؤ صحابہ مگر دوڑ دینے یہ دروازہ کراس کر کے باہر ہو جاتا ہے اگوں یہ بندہ نظر نہیں آندا سجے وے کھبے وے کتوں بھی بندہ نظر نہیں آیا صحابہ آندے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم وہ تے بندہ ہی غائب ہو گیا ہے آقا فرماندے نے جانتے ہو کون سی اللہ دے رسول نہیں فرمایا ذات کا جبریل وہ کون سی او جبریل سن اتاکم لیعلمکم دینکم توانو تواڈا دین دسن واسطے آئے سن اللہ اکبر کبیرہ شیخو پوریو ہونے دے وچوں کئی سوالات جنم لیندے نے جبریل آوندا ہے اللہ دی مرضی نہ آوندا ہے جبریل آیا ہے مسجد نبوی چ آیا ہے جبریل آیا ہے صحابہ دے وچ آیا ہے جبریل آیا ہے میرے نبی دے کول آیا ہے اگے آیا جبریل آیا ہے بشریت دا لبادہ اوڑ کے آیا ہے جبریل آیا ہے عربی بولتا آیا ہے اللہ اکبر انہوں پنجابی نہیں ہوں گی اللہ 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 تے لے کر میں تیرے کولوں سوال کرنا چاہنا پوچھو علماء کرام خطبہ اسلام دے کولوں جبریل آیا بھی رب دی مرضی دے نال ہے آیا بھی اللہ دی مرضی نال ہے جبریل نو پتا سی اسلام اے وے ایمان اے وے احسان اے وے قیامت دیاں نشانیاں اے نے تے پھر انہیں آن کے نبی دے کول کھلو کے صحابہ دے سامنے ڈائریکٹ بیان کیوں نہیں کیتا بولو کیوں نہیں بیان کیتا میں دسنا جبریل تحقیق ہے کہ میں جیڑی بات ڈائریکٹ بیان کرا گا وہ دین تے شریعت نہیں کہلوائے گی جب تک میری بات زبان نبوت نہ اٹیچ ہو کے نہیں جائے گی جبریل کی بات اس وقت تک دین نہیں بن سکتی جب تک وہ دی تصدیق آمینہ دا لال نہ کرے میں کسی مولوی تے پیر کی بات نو دین کیویں مان مسلک اہل حدیث ہے نازل کنے کیتا بولو قرآن نازل کنے کیتا بما انزل الیک وما انزل من قبلک اس تو پہلے جھڑیاں کتاباں نازل ہوئیاں نے تورات انجیل زبور ہے اللہ اکبر کبیرہ صحف ابراہیم نے صحیفے نے انہاں تے ایمان لے ان والے متقین اگیا نا وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ آخرت تے یقین رکھن والے متقین مرنے تے قبر چ جانا ہے قبر چ عذاب بھی ہونا ہے عذاب تے منکر متقین نہیں ہونا دے جی قبر چ عذاب نہیں ہونا حدیث دے منکر کہیں دے کہ نہیں قبر چ عذاب کوئی وہ بولو دے صحیح ہے قرآن دے ہوں دیا کہ حدیث دی لوڑ ہی کوئی نہیں میں کیا اپنی بیبے دا نکاح تے ثابت کر قرآن چو وہ بول دے نہیں حدیث دے منکر نو کہو بیبے دا نکاح ثابت کرے جے حدیث نہیں منے گا پھر تینوں کوئی حلال دا کہہ سکدا
وہ بولو دے صحیح. نکاح دا خطبہ کتے آیا حدیث؟ نکاح دا طریقہ کتے آیا حدیث؟ اپنے پیو دے نکاح دے خطبے نو کٹ آخرت تے یقین لے رکھن والے متقی نے اٹھایا جانا ہے، اللہ دے دربار چ پیش ہونا ہے. قرآن کہندا جنہ چے 6 اوصاف نے وہ متقین نے. تے اگلا ورقہ کھولنا اللہ نے جنہ چے 6 خوبیاں نے. اولئک علی ھدی من ربہم، اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون. یہی لوگ نے ہدایت، یہی لوگ نے فلاح پان والے. اگے آنا قرآن دا ایک اور مقام سن لو. اللہ فرماندے نے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ. اگے کی اعدت للمتقین. متقی کون دی؟ الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین. الذین ينفقون فی السراء. شیخو پوریو متقی کون نے جڑے اللہ دے راہ چ خرچ کردے نے، تنگی دے وقت وی آسانی دے وقت وی. جدوں انہاں نوں آواز ماری جاندی ہے آ جاؤ تسی وی نیکی دے کماں وچ خرچ کرو، او عذر تے بہانے پیش نہیں کردے، اپنیاں جیباں تے ہاتھ بن کے نہیں بہ رہندے، بلکہ تنگی تے آسانی دے وقت اپنیاں تنگیاں نہیں ویندے، اپنیاں آسانیاں تے کاروبار نہیں ویندے، بے ساختہ اللہ دے راہ چ خرچ کردے نے. فرمایا متقین دی اوصاف سن لو. الذین یؤمنون بالغیب. اوتھے قیاسی غیب تے ایمان لے آن والے، نمازاں پڑھن والے. تے تیجی صفت اوتھے وی وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ. ایتھے پہلی کیڑی ہے؟ الذین ينفقون فی السراء والضراء. اگے کی ہے؟ والکاظمین الغیظ. غصے نو پی جان والے متقی. والعافین عن الناس. متقی ڈانگا لے کے لڑتے نہیں، لوکاں نو معاف کردے نے. متقی بدلے نہیں لیندے بلکہ لوکاں نو معاف کردے نے. حضرت حسن رضی اللہ تعالی عنہ دی لونڈی شوربے دے پیالے لے آلے آگے اس طرح دسترخوان تے پئی رکھ دیئے، ٹھیڈا وجہ پورا شوربے دا پیالہ حسن دے کپڑے تے موندا ہو جاندا ہے. حسن نو غصہ چڑھ جاندا ہے، لونڈی ویندی ہے تے جدوں غصہ چڑھیا تے لونڈی آندی ہے والکاظمین الغیظ. متقیوں نے حسن جی جڑے غصے نو پی جاندے نے. حسن مسکرا پیندے نے، آندے نے میں تے غصہ کیتا ہی نہیں. لونڈی آندی ہے لویا تپیا فائدہ اٹھانا چاہیے. لونڈی آندی ہے والعافین عن الناس. حسن جی وہ بھی لوگ نے جڑے لوکاں نو معاف کر دیندے نے. حضرت حسن آندے نے جا لونڈی ہے میں تینوں معاف کر چھڈیا. لونڈی آندی ہے لویا تپیا مزید فائدہ اٹھانا چاہیے. حسن جی واللہ یحب المحسنین. حسن جی وہ بھی لوگ نے جڑے احسان کردے نے، احسان کرن والےاں نو اللہ پسند کردا ہے. حضرت حسن آندے نے جا لونڈیے میں تینوں آزاد بھی کر چھڈیا. ہن قرآن دا ایک اور مقام سن لو. اللہ اکبر. مومنین
اور متقین دیاں اوصاف کی نے آنا قرآن دا 9واں پارا نکل آیا ہے اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون آویخنا مومنین کون انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم جڑے مومن نے جدو انہاں دے کول اللہ دا ذکر کیتا جاندا ہے انہاں دے دل دہل جاندے نے مومنین دے دل جڑے نے او دہل جاندے نے واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا مومنہ دے جڑے دل نے ایمان جڑا ہے وہ وجدہ کعبے دے ٹولکیاں دے نہیں سرنگیاں دے نہیں موسیقیاں دے نہیں پنگڑیاں دے نہیں عرصہ دے نہیں میلیاں دے نہیں امیاں مومنین کا ایمان جڑا ہے وہ تپلے دے سرنگی دے نہیں وجدہ کتھے وجدہ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ جنہ قرآن تو مٹھا انہ شاید تا ڈرام بھی مٹھا نہیں جس نبی تے چٹھی اتاری اللہ دے روزے تے کروڑا رحمتہ نازل فرما آؤ ذرا وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُهُ جدو قرآن سنایا جاندہ قرآن پڑھ پڑھ کے انہاں تک پہنچایا جاندہ قرآن سن دینے مومنین متقین زادتهم ایمانا انہاں دا ایمان کتے وقت ہے قرآن اور بولو گانیاں تے نہیں موسیقیاں تے نہیں کنجراں تے ناچ تے نہیں ہائے ہائے تمالا تے نہیں کہا دیتے وقت ہے زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون ہائے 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 تو ویکھے نا کون ہے اللہ فرماندے نے الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون متقی نمازاں پڑھ دینے مومن نمازاں پڑھنے والے اللہ دے راج خرچ کرنے والے اللہ فرماندے نے جڑے نمازاں پڑھ دینے اللہ دے راج خرچ کر دینے قرآن سن کے ایمان وعدہ ہے اللہ دے ذکر تے انہاں دے دل دہل جاندے کون نے اولئک هم المؤمنون حقا اولئک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورزق کریم اگر نہیں سمجھے آؤ میں قرآن دا ایک اور مقام سنا دے ماں اللہ فرماندے میں قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون
قد افلح المومنون، فلا پا گئے مومن۔ مومن کون نے؟ جڑے نمازاں چ خشوع خضوع کرن والے نے، وہ مومن نے۔ نمازاں دے اندر خشوع خضوع نہ نمازاں پڑھدے نے، مگروں نہیں لاندے۔ والذین هم عن اللغو معرضون، لغویات تے فضولیات تو پرہیز کرن والے مومن تے متقی نے۔ والذین هم للزکاۃ فاعلون، اللہ دے راہ چ دین والے متقی نے۔ بار بار صفت بیان کر رہا ہے تے اپنے جسماں دی حفاظت کرنے والے متقی نے، مومن نے، اور وعدیاں دے پورے کرنے والے متقی نے۔ آنا کے چل نمازاں دے ادا کرنے والے متقی نے، امانتاں دے ادا کرنے والے مومنین نے۔ اے جنت الفردوس دے وارث نے نہیں سمجھے تے میں قرآن پاک کا ایک اور مقام سنا دیواں۔ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مُسْتَقَرًّا وَمُقَامًا وَالَّذِينَ إِذَا أَنفَقُوا لَمْ يُسْرِفُوا وَلَمْ يَقْتُرُوا وَكَانَ بَيْنَ ذَلِكَ قَوَامًا وَالَّذِينَ لَا يَدْعُونَ مَعَ اللَّهِ إِلَٰهًا آخَرَ وَلَا يَقْتُلُونَ النَّفْسَ الَّتِي حَرَّمَ اللَّهُ إِلَّا بِالْحَقِّ وَلَا يَزْنُونَ وَمَن يَفْعَلْ ذَلِكَ يَلْقَ أَثَامًا يُضَاعَفْ لَهُ الْعَذَابُ يَوْمَ الْقِيَامَةِ وَيَخْلُدْ فِيهِ مُهَانًا إِلَّا مَن تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَٰئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَّحِيمًا وَمَن تَابَ وَعَمِلَ صَالِحًا فَإِنَّهُ يَتُوبُ إِلَى اللَّهِ مَتَابًا وَالَّذِينَ لَا يَشْهَدُونَ الزُّورَ وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا كِرَامًا وَالَّذِينَ إِذَا ذُكِّرُوا بِآيَاتِ رَبِّهِمْ لَمْ يَخِرُّوا عَلَيْهَا صُمًّا وَعُمْيَانًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا هَبْ لَنَا مِنْ أَزْوَاجِنَا وَذُرِّيَّاتِنَا قُرَّةَ أَعْيُنٍ وَاجْعَلْنَا لِلْمُتَّقِينَ إِمَامًا۔ ترجمہ سن لو، مومنین تے عباد الرحمن کون ہے؟ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ، فرمایا جڑے میرے بندے نے مومنین دی عباد الرحمن متقین، وہ چل دے نے زمین تے آہستگی نہ چل دے نے، وہ کسے نو دکھان دے ہی نہیں، چل دیاں کسے نو کچھ آن دے ہی نہیں۔ جدو چل دے نے ایویں جویں پہاڑ تو تھلے اتر رہا ہے، جدو اتو تھلے اتری ہے کیویں اتری دے؟ ہاں آرام آرام، وہ ایویں نہیں کہ گل چ ٹل پائے نے، پیراں چ گھنگرو نے، ہاتھ چ گجرا، نک چ کوکا، کنا چ والیاں نے، ادھا لالے ادھا ولی، پورا لالے پورا ہی ولی، یہ ٹل کھڑکاندا جا رہا ہے، لوکاں دیاں مجھاں دے کلے پٹاندا جا رہا ہے، لوکاں دے بال ڈراندا جا رہا ہے۔ یہ ٹیرا چھٹیا کہ ولی بول دے نے؟
وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. وہ کی آندے نے السلام علیکم السلام علیکم، مخاطب ہوئے تو سلام علیکم. یہ نہیں، یہ سلام تو ہے نا مدینہ، وہ کو آندہ میٹھا، یہ سلام تو ہے وہ آندہ علی، وہ کو آندہ جانے یا علی. یہ سلام دعا اِنَّا لِلَّهِ یا بہت ہی گل گوڈ مارنے گے، یہ تیری سلام دعا ہے نا. لیکن رب دے ولی وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. اگے سن لے وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا. مومنین دیا راتاں کلپاں چ نہیں گزردیاں، ٹھیٹھاں چ نہیں گزردیاں، چوکاں تے چرستیاں چ نہیں گزردیاں، قبراں تے دھوئیں دکھا کے نہیں گزردیاں، ہائے ہو دیاں جلیاں پا کے نہیں گزردیاں، پنگا پی کے نہیں گزردیاں. انہاں دیاں راتاں موسیقی دیاں محفلاں چ نہیں گزردیاں، انہاں دیاں راتاں عرساں چ قوالیاں چ نہیں گزردیاں. کتے گزردیاں میں وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا. انہاں دیاں راتاں گزردیاں نے تے سجدے کر کر کے، رکوع کر کر. اور قرآن میں تیر تو لکھا جانا ہون تے ایک ایک کر کے وار دیا، حق پھر بھی ادا نہیں ہوتا. تیریاں راتاں توہیں دکھا کے تے پنگا کوڑتے ہیں چرساں پی کے گزرن. قرآن انہاں نو ولی نہیں آندا، مومن نہیں آندا، متقی نہیں آندا. متقی کون نے تتجافا جنوبہم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون. جنہ قرآن تو مٹھا ہے نہ شاید دا ڈرام بھی مٹھا ہے. والذین یقولون ربنا آمنا فاغفر لنا. اے مومن الذین یقولون ربنا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار. یہ ساریاں ایتاں دا ترجمہ سنا دیا. جو پابند سوما صلاتاں دا ہوئے، جو پابند سوما صلاتاں دا ہوئے، ادا کرنے والا زکاتاں دا ہوئے، نہ پیتی زنا دیاں گاتاں دا ہوئے، نہ سننے والا لغو باتاں دا ہوئے، جو نہ سننے والا لغو باتاں دا ہوئے. قرآن جو بہو بیٹی لوکاں دی نہیں تک دینے، قرآن اس نو ولی آکھدا ہے. ولی او نہیں ہوندا جو ٹومبا وجاوے تے کنگ اتے جیڑا سسیر گاوے، مرزا تے صحابہ جنو حال پاوے. ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے. بہو بیٹی لوکاں دی جو تک دینے، ولی نہیں بدماش جگ دینے. ولی او نہیں ہوندا جو پنگا کٹاوے، نشا پی کے دھر دیاں خبراں لے آوے، ککڑ بٹیرے تے کتے لڑاوے. ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے، شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندا. رزق پاک اللہ ولی نو کھواندا. ولی ہوندا مخلوق وچ نیک بندہ، ولی داری اتے پھراوندا نہیں رہندا.
بولو ہداریہ منیال ولی نے پہنچے ہے ولی ہندہ مخلوق وچ نیک بندہ ولی داری فراندا نہیں رندا نہ پاؤندا تمالا موڈے رکھ ڈنڈا ولی کولو ہندا نہیں کوئی کم مندا ولی دن رات اندر عبادت لگاؤندا ولی ویکھیا خدا یاد آؤندا سمجھ آ رہی ہے کہ اگلی بھی جا اللہ حضرت ابراہیم ادہم رحمت اللہ علیہ گزرے وقت دا بادشاہ وہ دا دل کرے بھی میں اللہ اللہ کران تے لے کر بادشاہی دا تخت بھی چھڑن تے دل نہیں سی دا ایک دن نا محل جو ستے نے تے محل دی چھت دے اتے کو بندہ چل رہا ہے ٹور رہا ہے جلدی نہ تھلے اتے چڑھے تلوار لے کے کیڑا بندہ ہے ایڈا پیرا لگا تے بندہ چھت سے چڑھ گیا جدو گئے نا تے سفید پوش نوجوان ہے تے بڑا خوبصورت ہے چل رہا بڑی تیزی نہ ابراہیم آندھے تو کون ہے کتوں آیا آندھا جی یہ نہیں میں دس سکتا کتوں آندھا پھر ایتھے کی لبدا پھر میں اے میرا اونٹ کو آج گیا میں اونٹ لپن دے ہاں حضرت ابراہیم آندھے نا محلہ دیا چھتاں دے اونٹنے کی لے آنا ہونا جی تے آندھا ابراہیم جے محلہ دیا چھتاں تو اونٹ نہیں لب سکتا تے محلہ جو سوں کے تینوں رب بھی نہیں لب سکتا ایسی دل تے چوٹ لگی حضرت ابراہیم نے سویرے استعفیٰ دے دیتا ابراہیم ادہم رحیم پاٹے جے کپڑے پالے کہنے لگے بادشاہی دے خزانے جو کھا کے نا عبادت بھی نہیں کرنے آپ مزدوری کرنے کھلو گئے ایک آیا باغ دا مالک ہاں جی باغ دی راکھی بازے بندہ چاہیے حضرت ابراہیم آندھے نے میں جاواں گا کہنے لگے کنے پیسے لائے گا وہ آندھے نے جو دے دیو گے آندھا میرے دین دی گل کر رہا میں تو روٹی کپڑے ہی دے سکنا آندھے نے منو منظور ہے منو بھی روٹی کپڑے ہی چاہیے باغ چ چلے گئے جنہیں باغ دی راکھی کرنی تے رات نو مصلی بچھا کے اللہ اللہ کرنا 8 سال بیت گئے مالک دے کر مہمان آئے تو وہ باغ چ لے کے آ ابراہیم اتھوں میٹھا جہا انار توڑ کے لیا انار توڑ کے آندا کھٹا نکلیا پھر ہور کے بوٹے نہ لیا پھر کھٹا مالک نو غصہ آیا کہ تینوں 8 سال اس باغ چ رہندے ہوئے تینوں اے تک کھٹے میٹھے بوٹے دے نہیں پتا وٹ کے منہ تے چپیڑ ماری ابراہیم ادہم رحمہ خاتمہ چا ادہم بولیا سن تو میرے بائی خاتمہ چا شیخو پریو خاتمہ چا ادہم بولیا سن تو میرے بائی روٹی کپڑا شرط سی تیری تے میویا شرط نہ کائی تیری اذن اجازت باجو میوہ ایک چکھیندہ روز قیامت طلب کریں دو تے میں کتھوں دیندہ اے جے مومن اے متقی 8 سال باغ چ رہے نے تے ایک باغ دا پھل بوٹا ایک دانا بھی چک کے نہیں ویکھیا تہی کیویں دے متقی انگور ادھا کلو لے لے ہن پائیا تے چیک کرن دی کھائی جاندے بول دے ایک عبداللہ نامی آدمی ہے اے بھی متقی دی اوصاف سن ڈاکے مارتا ہے کئی بندیاں دے نا چنگے ہوندے نے تے کام چول ہی ہوندے نا بڑا چنگا عبداللہ راہگیراں نوں لٹدا ہے ڈکیتی کردا ہے شام کو قافلے ہوندے ناکا لایا ہے تے ایک دن انہوں پیشاب آیا جنگل چو جا رہا ہے تے ویندا ایک درخت دے اوتے نا کوا آ رہا ہے تے جا رہا ہے اتے کوئی چیز نظر نہیں ہوندی درخت تے چڑھے اتلی چوٹی تے ایک کالا ناگ ہے اکھاں تو نبین ہے تو نے منہ کھولیا تے کاؤ دے منہ چ لیا کے روٹی پان دے بعض دفعہ 2.5 گھنٹے دا اثر بھی بندے دے دل تے واز نہیں کرتا بعض دفعہ ایک گل ہی کایا پڑے کیوں بھائی مطیر
ایک گل ہن اینی چوٹ لگی کہن لگا اللہ میریاں باواں کھڑیاں نے اج تو بعد میں ڈکیٹی نہیں کروں واپس آ گئے اسلحہ کھویا جنگل چ سٹ دیتا تے ٹر پے پیدل ہی سردی دیاں راتاں نیری کو برات ہو گئی کہندا جتیاں چوری دیاں نے اے وی لا دیو کپڑے چوری دے نے اے وی لا دیو ننگے ہی جان دے نے نیری کو برات سی اگے چل کے گئے کو آواز آئی قافلے والیو تواڈے وچ کوئی عبداللہ نامی آدمی ہے وے اما اسی تے بدنا تو ننگے ہاں فرمایا تسی بدنا تو ننگے ہو میں اکھاں تو لبینی ہاں عبداللہ ماں دے قریب گئے اما تینوں میرا نام کنے دسیا کھڑک پیران دا سنیا کھڑک پیران دا سنیا تے مائی نے آنکھ سنایا وے آمن والیو وچ تھوڑے ہے کوئی عبداللہ آیا کیا عبداللہ کس دسے ہے تینوں میرا نام امائی مائی کیا جس رب سچے نل تو کر لئیے صلح صفائی صلح کی دیا نام ہی نہیں دسیا اما ہوگا فرماؤ خیمے دے اندر جاؤ دو بندے آئے سن ایک تھوڑی روٹی دے گیا دوجا کپڑے دے رہا روٹی بھی کھا لو دے کپڑے بھی پا لو آج متقی لوگ تقوی والے کرتن پھلاں دی خوشبو رب سونے سچے ویکھو کیویں لئیے لکو کیویں لگے ویکھو انگوراں دے گچھے کنے سونے لگ دے نیویں تے اونچے موتیاں دے منگوں دتے نے پرو مرچاں دی کرتن پھلاں دی خوشبو جیویں جیویں کھائیے تے آؤندائے جلوہ لاؤ کیلے دا چھلڑ کھاؤ تازہ حلوہ مٹھا کنے پایا جے لاؤ کھٹو مرچاں دی کرتن پھلاں دی خوشبو گندا بھی نہیں ہونا تے بو بھی نہیں آنی تڑا پریا ویکھو متیرے دا پانی لال جیا گودا تے سونی جی شو مرچاں دی کرتن پھلاں دی خوشبو عجب کاراگری تیری نرالی مجھا گاواں کھاون توڑی پرالی صاف چٹا دودھ لینے اچو مرچاں دی کرتن پھلاں دی خوشبو کنے وال دسیا کنے جے سکھایا آنڈے چو چوچا کیویں نکل آیا بھوا باری بند کتوں کھاندا سی او مرچاں دی کرتن پھلاں دی خوشبو یوسف مسروری کسے اللہ والے نو لبی کفر شرک جا کے ٹویاں چ دبی شیخو پورے دے ٹویاں چ دبی معافی مانگ اٹھ سرگی نو رو مرچاں دی کرتن پھلاں دی خوشبو الحمدللہ رب العالمین ولا تقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم اگلا یہ درست اٹھانا مضمون دس جو بہترین کر کے ہاں جی مولانا منیر صاحب دی بیگم دا جنازہ 9 بجے ہوئے گا تو دوجے نمبر تے باجی فوزیہ جڑی فوت ہو گئی ہے وہ دے ادارے دے اندر آج میری ہمشیرہ تشریف لے آ رہی ہے باجی شبانہ وہ دی تقریر ہے تو میں اپنی ماما بہنا کے گزارش کروں گا علامہ مشرقی پارک کے اندر میرا خیال کیندہ کنے بجے دا پروگرام ہے 9 بجے دا پروگرام ہے تو ساریاں میریاں ماما بہنا وہ باجی فوزیہ صاحب دے ادارے چ پہنچن اوتھے میری ہمشیرہ دی تقریر سن قرآن و حدیث دیاں باتاں سن میں اپنی ماما بہنا کے گزارش کراں گا کہ 9 بجے علامہ مشرقی پارک وہ دے قریب مدرسہ باجی فوزیہ دا اوتھے باجی شبانہ صاحب آ رہی ہیں ساریاں میریاں ماما بہنا اوتھے پہنچن ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القرز وقنا عذاب المرض وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب جہنم وقنا عذاب المیزان ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعین واجعلنا للمتقین اماما
اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات عذب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ میرے مولا جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما، اللہ جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما، جنہیں پریشان نے پریشانیاں دور فرما، جنہیں دنیا تو چلے گئے اللہ انہیں بھی بخشش فرما۔ میرے مولا جتنے مسلمان ہسپتالاں کرانج بیمار پہنے شفا عطا فرما، اللہ شیخ القرآن اللہ انہاں دی اہلیہ مولانا عطا الرحمن شیخ پوری صاحب اللہ سب دیاں قبرانو جنت دے بگیچے بنا، اللہ سب دیاں قبرانو جنت دے باغ بنا۔ میرے مولا جتنے مسلمان ہسپتالہ کرانج بیمار پہنے شفا عطا فرما، جیڑیاں میریاں اللہ پائی نعیم الرحمن فی والدہ محترمہ دی قبر نو بھی جنت دا بگیچہ بنا، اللہ وہ تیری بندی جتھے لیٹی ہے دی قبر نو حد نظر تک فراغ فرما، اللہم ادخلہا جنت الفردوس وَإِذَا مِنْ عَذَابِ الْقَبْرِ وَعَذَابِ النَّارِ اللہم نور قبرہا، اللہم برد قبرہا، اللہم وسع قبرہا۔ میرے مولا جتنے مسلمان دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما، اللہ جتنے مسلمان شرک و بدعت دی دلدل چ پھسے نے توحید و سنت دی سمجھ عطا فرما، اللہ جنہ تیرے راج خرچ کیتا ہے اللہ انہاں دے کاروباراں چ برکات نازل فرما، اللہ جنہ نہیں خرچ کیتا انہاں نو توفیق عطا فرما۔ میرے مولا جڑیاں میریاں ماواں بہناں نے اللہ تیرے راج دیتا ہے نہیں دیتا اللہ انہاں دا تعاون بھی قبول فرما، اللہ میریاں ماواں بہناں نو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما، اللہ جس میری بہن دی گود اولاد دے میوے تو کھا لیے اللہ دی گود نو ہریا بھریا فرما، اللہ جنہیں بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما، اللہ جڑے شادی حال والے جنہ حال وقف کیتا ہے اللہ تیرے دین واسطے میرے مولا انہاں دے کاروباراں چ برکات نازل فرما، اللہ انہاں دیاں دینی دنیاوی کاروباری پریشانیاں دور فرما، اللہ جنہیں میرے دوست احباب بزرگ بچے ماما بہنا بچیاں آئیاں اللہ سب دانا قبول فرما، اللہ سب نو نبی دے حجوز کوثر دا پانی نصیب فرما، اللہ سب نو بغیر حساب تو جنت الفردوس دا داخلہ نصیب فرما۔ ربنا اللہ پائی نعیم الرحمن پائی مطیع الرحمن اور انہاں دے رفقاء حدیث یوتھ فورس دے نوجوان جڑے کوشش کاوش محنت کر دینے اللہ انہاں دیاں جوانیاں چ برکتاں عطا فرما، اللہ میرے انتہائی محترم مولانا عزیز الرحمن امیر مرکزی جمعیت اہل حدیث شیخ پورا شہر اللہ انہاں دی صحت و عافیت والی لمبی زندگی عطا فرما، جنہیں ساڑی جماعت دے علماء موجود نے اللہ سب دیاں جوانیاں علم و عمل چ برکات نازل فرما، اللہ جنہیں میرے